بسم اللہ الرحمن الرحیم یک نعبدہ یک نستعین السلام علیکم دوستو میں تہاڈا میزبان محمد جوید تے تسی دیکھدے پئے ہو ساڈا دیس پنجاب ٹی وی جن دے وچ اچھیاں تو اچھیاں ویڈیو سونے تو سونے جانور اسی لے کے روز اسی حاضر ہوندے رہنے ہاں سانو 10 پنڈ 5 پنڈ پھر کے جڑا جانور چنگا تے ستھرا لگے اسی اوہی ویڈیو چ پانے ہاں سجنا تے متراں تے بیلیاں لئی جڑی ہن میں چوٹی لے کے آئے گھر دے وچ کھڑی ہے دیہات دے وچ کھڑی ہے جٹ زمیندار بندے نے جنہاں کول کھڑی ہے تے باقی میرے کیمرہ مین صاحب لگا کے تہانوں دکھان گے مائی دیاں میں ونڈا تہانوں ساریاں دساں گے نال نال کہ جناب چوٹی ہے دوسرے سوئے ہے تے دیکھدے پئے ہو گھر کھڑی ہے تے جناب جنی چوٹی ہے سونی تے ستھری تے ساؤ چوٹی ہے شاہ کالی اکھ سنگ سونا جناب شاہ کالی مجھ جنی مجھ بہت سونی تے ستھری چھوٹی وکھی دی تے جناب باقی کران گے آپ مالک نہ گلاں پائی ان شاء اللہ تعالیٰ ویران اسی ایویں سوچیاں تے سونیاں تے جناب والی چیزاں دکھا دے رہاں گے چیز منہ بول کے بھی دس دیں کہ میں کی شہ ہاں تو باقی گلان کران گے آپ مالک نال اے تو اسی دیکھ رہے ہو مجھ لائف دیکھ رہے ہو ان شاء اللہ تعالیٰ جس طریقے کیونکہ بندیاں تو ڈر رہی ہے ساڈے تو کدے گھر بندہ نہ آیا نہ گیا تو پھر وہ جانور ڈردا رہندا ہے تو جناب ہاں مجھ کا وانا بھی تسی دیکھتے پے ہو چڈا سونا ستھرا تھن دا ورل پورا تھن سونا لگا جنہ مجھ تھلے تھن لگا سونا تو ستھرا تو سچا تھن لگا ہے جناب باقی کران گے مالک نہ گلان تھان چ واڈا کٹا باقی مجھ تے سامنے تسی چوٹی ویکھ لی ہے جناب جنی کو مجھ سونی تے ستھری ہے تے مالک کہندا دوسرے سوئے اے سر تسی بھی دیکھ رہے ہو لائف تے انشاءاللہ تعالی ادھا ہی تہانوں چیزاں سونیاں تے سچیاں تے جناب سونے جانور دکھا دے رہاں گے پراواں نوں تے انشاءاللہ تعالی ادھا دیاں چیزاں لے کے تہاڈے لئی حاضر ہوندے رہاں گے باقی کران گے مالک نہ گلاں تے دیکھ رہے ہو گھر دے وچ کھڑی ہے جناب تے تھان چڈا وی تسی دیکھ رہے ہو مجھ دا سونا ہے تے باقی گلاں ہون گیاں مالک نال تے اے اندا بچہ ہے جی مگر اندے کٹا ہے جی تے جناب اے مالک تو پوچھا کہ کنے دنوں دی سوئی ہوئی ہے دودھ کنا ہے ساری گلاں آپاں مالک نہ کران گے مائی تسی ویکھ لیے گھر کھڑی ہے تے باقی مالک نہ گلاں ہون گیاں جی آ پکڑو جی بھائی جان السلام علیکم سر وعلیکم السلام کی حال چال ہے بھائی جان کی نام ہے بھائی جان محمد رفیق بھائی محمد رفیق جڑی اپنی مجھ ہے گھر جم پالے کے باہر گھر جم چوٹی اچھا گھر جم چوٹی ہے دوسرے سوئے جی دودھ کنا ہے اندے تھلے دودھ دیندے تھلے تقریباً 11 کلو تو انداز دسا اچھا یہ دس ہی دسنا ہے کیونکہ کلو آپ کاٹ ہی دسنا ہے جدو آپ چوئیے تو آپ کلو کاٹ ہی ہوئے آباد ہی ہوئے کاٹنا ہوئے تو جناب جی آپ نے سوئی کنے دن دی ہوئی سوئی ہے 10 کے دن بعد 10 کے دن تے مگر کی ہے کٹا کٹا جی تے پیار محبت نہ ریٹ کرنا جڑے سجن تے متر تے بیلی آپ دیکھ رہے ہیں وہ اپنے تو لے بھی سکن آپ جفے بہتے نہیں مارنے تے یہ دسنا کہ آپ ویچنی کنا کو تک پونے 2 لاکھ تو کرنی ہے پونے 2 لاکھ تو کٹنی ہے 1,75,000 دی ہاں جی ہاں جی 1,75,000 دی دینی ہے جی چوٹی بہت چنگی ہے ساڈی بھائی دی بوئی نہیں پے پہلے سوئے 7 مہینے گبن ہوئی وے ملدی رہی اچھا جی صحیح جی بالکل جی اسی طریقے کار جی کھڑی ہے تو سانو پسی دیکھ رہے ہیں کہ کار جی کھڑی ہے تو ہندا نہ کہ 2 مہینے گبن ہوئی ہن بھج جاندیاں ہیں بالکل اسی طریقے 7 مہینے تک ساڈا واٹس ایپ نمبر ہے 0302 جی 4029695 ساڈا رابطہ نمبر بھی ہے جڑے سجن تے متر نے سانو آرڈر بک کرانا ہوئے جناب اے کرا سکدا ہے اسی سارے بھراواں دا دل تو تاہ گہرائیاں تو شکریہ ادا کرنے جنہیں پاکستانی باہر بیٹھے پاکستان دے اندر بیٹھے سانو پیار کردے نے سانو محبت کردے نے ساڈے چینل نو لائک کردے نے جناب ایداں دیاں چیزاں سچیاں تہاڈے لئی لے کے حاضر ہوندے رہانگے اگلی ویڈیو چ اپنی ملاقات ہوئے گی پاکستان زندہ باد